علیکم ناظرین، میں تھوڑا میزبان جا حفیظ اللہ کمڑا تے تساں لے دے پیو ایچ کے ٹی وی 70 تے اج اساں تو اپ کو لکھے سوں تریشل سارے پاسے ہی کھڑیے تے اج تریشل چل سے تے اساں تو تریشل پورا حال حوال تے پوری لکھے سوں تے کیویں کنے گہیں دیے تے کیویں گندے چویندن تے کیویں موٹری ویندی اے اے تو کوئی سارا صورتحال ہے ہی دے وچ لکھے سوں تو کو ایچ کے ٹی وی 70 تے او ناظرین